اور تاں چاہ لا تے اسی جے نا مٹراں چ پہنچ آئے آں گے، تے پتہ نہیں جے نا شاہین ہوراں نے کنے اج جے نا مٹر چگے آن گے، کیونکہ مٹر ہی جے نا اج جے نا تھوڑے آن گے۔ تقریباً جے نا 1 کلہ آ گیا تے عورتاں جے نا کافی ساریاں جے نا آئیاں ہوئیاں نیں چگن آلیاں۔ باقی پتہ نہیں شاہین ہور جے نا کتھے ہن گے۔ اور ماشاءاللہ تے ساگ جے نا بالکل ہی تیار ہو گیا تے بھائی عمران جے نا مدھدا پیا گیا تے امی جان جے نا نال آٹا جے نا او گن رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا کول میں آٹا گن لینی آں، مڑ ساگ نوں تڑکا لا لیساں تاں جی مزید۔ ہاں جی۔ تے مڑ ساریاں نوں بھکھ لگی کھڑی، روٹیاں کھا لیسن، تاں نہ پک جاسن۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے چاہ جے نا بالکل ہی تیار ہو گئی تے امی جان ہن جے نا بوتل پا تے دیندی تے میں جے نا تے شاہین ہوراں نوں دے آندا گیا۔ ہاں جی، چاہ پک گئی ہے تے پتر لے آ انہاں نوں۔ ہاں جی۔ تے تیرے آندے ٹائم جیہڑا ساگ ہے او وی ہو جاسی۔ تے مڑ میں مدھ لیساں تے روٹیاں وی میں پکا لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے ہو، باقی جے نا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جے نا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور ماشاءاللہ تے اج اسی جے نا فیر ساگ پکا رہے ہاں گے، تے امی جان جے نا ساگ توڑدی ویندی ہیگی۔ ساگ ہی جے نا ختم ہویا پیا ہیگا، بعد جے نا ایہہ ڈکاں دے نال ہی امی جان جے نا توڑدی پئی ہیگی۔ بھائی ہوراں جے نا بیج واسطے جے نا ٹھلے ہن ڈک۔ ہاں جی، میں آکھیا تھوڑا جیہا ساگ پکا لینے آں، کیونکہ کل ہی آپاں سالن نہیں پکایا، آٹا نہیں تے روٹیاں نہیں پکائیاں۔ ہاں جی، صبح جے نا نہیں پکائیاں آن گیاں تے شام نوں جے نا کھادیاں آن گیاں رکھیاں۔ کل وی نہیں کھادیاں نیں تے میں آکھیا میں اج ساگ پکا لینی آں، تھوڑا جیہا نا بن کے۔ ہاں جی۔ تسی بہناں بھائی جے نا آہندے ہسو کہ جے نا دوسرے تیسرے دن جے نا پٹھے ابال تے جے نا سانوں بہن بھائی جے نا دکھا دیندے ہن گے۔ باقی فیر جے نا کی کریے، بس جے نا ایندا ہی جے نا سانوں تاں سہارا ہیگا۔ ایہہ گل بن جاندی نا، جیہڑا آپاں ساگ توڑنے آں، او آپاں نوں مفت بن جاندا۔ ہاں جی۔ پالک ہوندی ہے، کوئی دانے ہوندے نیں، کنہاں کول آپاں گوانڈ واڈ کھڑے ہون، انہاں کول آپاں لے لینے۔ ہاں جی، ساگ ہی جے نا اتھوں فری دا جے نا توڑیا ہیگا، تے باقی اتھے جے نا سبزی ماشاءاللہ گنی ہوراں دی کھڑی ہے۔ اتھوں جے نا پالک وغیرہ جے نا او وی فری دی جے نا توڑ لینی ہیگی۔ ساگ جے نا بالکل جے نا فری دا بن جانا ہیگا۔ آ ساگ میں رکھ لیا کوئی تروڑ تے۔ ہاں جی۔ ماشاءاللہ، امی جان ساگ جے نا توڑ لیا ہیگا، تے ہن جے نا پالک توڑ رہی ہیگی۔ ایہہ نا پت تھوڑا جیہا نا مڑ ایویں سستا پا جاندا، ایویں کر لا جیویں ہر شے جیہڑی چیز ہے نا مل دی ہوندی، پیسیاں نہیں، او کیویں ہوندی، تے جیہڑی ایویں لبھ جاوے او کیویں ہوندی۔ ہاں جی۔ ایہہ تھوڑا جیہا سستا بن جاندا نا، ساگ تروڑ لینے آں، پالک کھوہ لینے آں، تے کجھ ساگ پک جاندا، کھا لینے آں روٹیاں۔ ہاں جی۔ باقی کل تاں جے نا امی جان بہت زیادہ بھکھ لگی آہی سانوں، کیونکہ صبح جے نا روٹی نہیں کھادی آہی، گھر آ تے جے نا شام نوں ہی کھادی آہی روٹی۔ ہاں جی۔ باقی اوتھے جے نا بھائی ہوراں نے آلو ابالے ہن، اوتھے جے نا چنگے رج تے کھادے آن گے۔ او مینوں شاہین ہوری دسدیاں پیاں، امی سانوں کل بہت بھکھ لگی ہے، بہت بھکھ لگی۔ اوتھوں اساں کسے لکڑی کنوں چک کے لیاندی، کسے سگڑی منگ کے لیاندی۔ امی جی اساں اوتھے آلو ابالے، ساڈی تاں کل دیہاڑی نکلی ہے، نہیں سانوں بہت زیادہ بھکھ لگی۔ میں آکھیا مینوں وی سارو دیہہ نہیں سکون آیا تے میں وی پریشان رہی ہاں جی، میرے اج نا بچے بھکھے گئے، ناشتہ وی نہیں کردے۔ ہاں جی، باقی امی جان ہن جے نا پالک توڑ لیندی تے فیر جے نا گھر چلدے آں گے۔ ماشاءاللہ پالک چیک کرو کنی پیاری اگی کھلی ہیگی۔ تھوم وی ماشاءاللہ بڑا پیارا جے نا اگیا کھلا۔ اتے بھائی ہوراں جے نا سواہ کیری ہیگی، کیونکہ سواہ نال جے نا گڈاں وڈیاں وڈیاں جے نا بناندا ہیگا تھوم۔ اور ماشاءاللہ تے امی جان ہن جے نا ساگ کتر رہی ہیگی۔ ہن امی جان جے نا ساگ کٹ لیندی تے فیر جے نا دھو تے جے نا پکاندے آں گے۔ تے گنی جے نا اج بڑا زیادہ خوش پھردا ہیگا۔ ساگ کھاؤں گنی؟ جا لا لے نانی کول، جا لا جے پلیٹ۔ گنی تاں ہن ہی اٹھیا، گنی نوں مسے اگے سمایا، سیما ہوری اج مٹراں نوں گئیاں ہوئیاں۔ ہاں جی۔ تے اینوں مسے سمایا ہے، گنی نوں بخار ہے، کلھوکا کل وی دوائی لے کے آئے ہیں تے بخار لہندا وی نہیں پیا سی۔ ہاں جی، اللہ پاک کرم کرسی۔ ہن میں آکھیا کھوائے کر ویا لواں تے ویا کے تے مڑ میں بوا کے تے ساگ اگ بال کے تے کتر کے رکھ لیساں۔ ہاں جی۔ اور تے امی جان ہن جے نا ساگ دھو رہی ہیگی۔ ہاں جی، میں پانی ابلنے رکھ لیا تے میں آکھیا ساگ دھو لئیے تے دھو کے تے مڑ وچ نہ پانی۔ ماشاءاللہ، پانی جیہڑا ابلیا پیا ہیگا۔ ہتھ وی سڑ گیا، جیہڑی ریکی آہی اوہ وی بہت زیادہ گرم ہے۔ ہاں جی۔ پتہ نہیں، پہلے مسالہ کھا تے ہن مرچاں کٹ کے رکھ لینے نیں، ساویاں مرچاں وی تے بس ساری۔ میں آکھیا پہلے ایہہ کر لینے تے دو۔ ہاں جی۔ لال مرچاں امی جان زیادہ نے وچ پا دتیاں نیں۔ ایہہ پت میں پٹھے جے دھوندے میں مرچاں نال وی ودھ ہاں جی، کرارا بندا، کوئی ذائقہ بندا ہیگا، ہاں جی۔ ہاں جی۔ کوئی تھوڑیاں جیہاں ساویاں ہن اوہ پائیاں، کوئی تھوڑیاں جیہاں رتیاں ہن اوہ پائیاں۔ ہاں جی، باقی مسالیاں نال جنّا زیادہ اچھا ساگ جنّا بندا ہیگا۔ اوہ پایا، دوئے والے مسالہ نہیں ہے، نہ دھانے آ، نہ میتھرے آ، نہ میتھری آ، نہ کوئی مسالہ نہیں آ۔ چلو، آپے مڑ گزارا تاں کرنا وی ہے، روٹیاں تاں کھانیاں۔ ہاں جی، رکھیاں نال تاں اچھیاں ہن۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے امی جان جنّا نال چاہ جنّا اوہی بنا رہی ہیگی۔ ہاں جی، میں تے تھوڑی جیہی دودھ ملائی لا کے رکھ لینی ہے۔ ایہہ تے تھوڑا جیہا ماشاءاللہ نے تھوڑا وی دودھ دینا تاں سدھا بہت زیادہ ہے، تے ایہہ مانا باہر جاندا ہے۔ ہاں جی۔ اتنی اک لا لینے آں تے دوآ جیہڑا ہے نا اوہ پانی پا۔ ہاں جی، کیونکہ چاچو ہوراں دی کھگڑ مجھ ہیگی، اوہدے اُتے جنّا گھی وغیرہ جنّا کافی سارا ہوندا ہیگا دودھ تے۔ پانی پا لینے آں تے چاہ دے وچ نا انہاں نوں تے اوہ صبح ناشتہ نہیں کر کے گئیاں۔ ہاں جی۔ صبح صبح ساجھرے ساجھرے لگ گئے آں۔ ہاں جی۔ پکا کے چاہ تینوں میں دینی آں تے پت توں انہاں نوں دے آ تے کوئی نہ جیہڑا بھیناں نوں وی کم جیہڑا ہووے نا اوہ آ کرائی آویں۔ ہاں جی۔ گیا تاں عمران وی ہا، پر عمران کوئی تھوڑے بہتے کرائے سن، جیندے نال عبدالرحمان وی آ تے اوہ آ گیا۔ ہاں جی۔ تے ہن توں چاہ وی لئی جا تے جا کے تے انہاں نوں دے آ تے۔ ہاں جی، بھکھ تاں امی جان مینوں جنّا کافی ساری لگی کے کھلی ہیگی، کیونکہ صبح دا جنّا ناشتہ نہیں کیتا ہویا، کافی ٹائم ہو گیا امی جان۔ ہاں جی۔ باقی ماشاءاللہ ساگ جنّا اوہ وی ہویا کھڑا ہے۔ ساگ وی میں جیہڑا ہے نا اگلا تھوڑا جیہا میں آکھیا ہیٹھاں ہو لوے۔ ہاں جی۔ تے پچھلا میں دھو کے رکھ دتا، میں آکھیا تھوڑا جیہا نال ہور پا لیساں۔ دھو کے اوہ وی رکھیا تے ایہہ وی۔ ہاں جی۔ ماشاءاللہ، اس طرح جنّا تھلے ہو جاسی سگلی والا ساگ تے فیر جنّا دوسرا پرات والا امی جان جنّا وچ ڈال دیسی ساگ۔ سگلی جیہڑی اپنی ہے نا، بالکل ہے وی چھوٹی جیہی۔ ہاں جی۔ تے اوسے دے وچ میں پکا لیا، میں آکھیا چلو نا تھوڑا جیہا آپاں پکا لینے آں ساگ۔ ساجھرے دیاں گئیاں ہوئیاں، جس آ گئے اتنا نوں ساگ پک جاسی۔ ہاں جی۔ اوہ روٹیاں کھا لیسن جے روٹیاں بھکھ لگی ہوئی اس نوں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے چاہ جنّا بالکل ہی تیار ہو گئی تے امی جان ہن جنّا بوتل پا تے دیندی تے میں جنّا اوہدے شاہین ہوراں نوں دے آندا گیا۔ ہاں جی، چاہ پک گئی ہے تے پتر لے آ انہاں نوں۔ ہاں جی۔ تے تیرے آندے تائیں جیہڑا ساگ ہے اوہ وی ہو جاسی۔ تے میں مدھ لیساں تے روٹیاں وی میں پکا لیساں۔ ہاں جی۔ باقی چاہ نال جنّا ناشتہ کردے آں گے تے فیر جنّا روٹیاں کھا لیساں، ساگ تیار ہو گیا تے۔ امی جان، میرے کن دی تھئیں جنّا پا دے، میں تھئیں پی لیندا ہاں۔ چلو، توں ایتھے پی لے تے انہاں واسطے اودھر لا جا۔ ہاں جی۔ ایہہ چاہ وی اپنی اج بالکل پوری جیہی ہے، پانی وی سارا پایا۔ ہاں جی۔ تے تاں وی چلو جیہڑی آ گئی، آ جنی جنی پی لو۔ باقی ماشاءاللہ ساگ جنّا اوہ وی تیار ہویا کھلا ہونا ہیگا ہن۔ عثمان آ، عثمان بیٹھا کہ نہ؟ محمد عثمان، چاہ لا لے دے آ تے۔ بہہ جا، پی لے نال۔ آ لے، آ پی لے توں۔ تے آ شان علی پت تیری پئی ہے تے آ جیہڑی چلھے دے وچ نا سگلی وچ پئی ہے۔ ہاں جی۔ اوہ عبدالرحمان جو دا ابو تے میں پی لیساں تے تیرا ابو پی لیسی، کوئی جیہڑا ہے نا۔ ہاں جی۔ باقی امی جان جنّا ساگ دکھا کون جنّا تیار ہویا پیا ہونا ہیگا۔ چاہ ہیٹھاں رکھ لواں، میرا ہتھ نہ سڑ جاوے۔ ماشاءاللہ ساگ بڑا پکا پیا پیا۔ ہاں جی، ماشاءاللہ بڑا زبردست جنّا تیار ہویا کھلا۔ کوئی تھوڑے جنّا ٹائم رہندا ہیگا، بالکل ہی جنّا تیار ہویا کھلا۔ اگے پودے ہی پٹھے ہی پکنے ہوندے، کوئی انہاں جھب تاں نہیں نا پکنا ہوندا ہے نا۔ ماشاءاللہ پکا پیا ساگ، تیرے آندے تائیں نا ہن میں مدھ لیساں۔ اور تاں چاہ لا تے اسی جنّا مٹراں چ پہنچ آئے آں گے تے پتہ نہیں جنّا شاہین ہوراں نے کنے اج جنّا مٹر چگے آن گے، کیونکہ مٹر ہی جنّا اج جنّا تھوڑے آن گے۔ تقریباً جنّا 1 کلہ آ گیا تے عورتاں جنّا کافی ساریاں جنّا آئیاں ہوئیاں گیاں چگن والیاں۔ باقی پتہ نہیں شاہین ہور جنّا کتھے ہن گے، مینوں لگدا جنّا او سائیڈ تے جنّا وندیاں ہن گیاں۔ باقی جنّا چلدے آں گے۔ اور تاں چاہ جنّا شاہین ہوراں دے دتی ہیگی تے اج شاہین ہوراں نے صرف اک جنّا توڑا مٹراں تے چگے آ گئے تے نال جیہڑے کجھ شاپر جیہڑے چگے نے گے، مومن عثمان جیہڑے شاپر جیہڑے تلاون گئے آ گئے۔ باقی ماشاءاللہ دوسرے جیہڑے توڑے وغیرہ جیہڑے اتھے بھرے پئے نے گے۔ بھائی ہوری جیہڑے ہن اتھے جیہڑے لکھدا پیا گیا، پورا جیہڑے حساب کردے ہن گے، کیونکہ جیہڑا کسے دا جیہڑا توڑا کسے لے نہ چلا جائے، تاں دی وجہ جیہڑا بھائی ہوری نال جیہڑا لکھ لیندے ہن گے، بھئی آہ توڑا جیہڑا ایس بندے چگیا آ گیا تے آہ توڑا جیہڑا ایس بندے جیہڑا چگیا آ گیا، تاں دی گلوں جیہڑا پکا کم کردے ہن گے، وی کسے دے پیسے جیہڑے کسے لے نہ چلے جان، تاں دی وجہ توں۔ اور تے مٹراں دی جیہڑا چگائی ہو گئی تے ہن جیہڑا سارے گھر چلے گئے ہن گے تے اسی جیہڑا گھر چلدے آں گے۔ تے ماشاءاللہ پھل دیکھو سرسوں دے کنے پیارے جیہڑا لگدے پئے ہن گے۔ ماشاءاللہ بڑے جیہڑا VIP لگدے پئے ہن گے۔ تے جیہڑا شہد دیاں مکھیاں جیہڑا کافی ساریاں جیہڑا پھردیاں ہن گیاں، شہد جیہڑا اتھوں کٹھا کرن دیاں ودیاں ہن گیاں۔ اور ماشاءاللہ تے ساگ جیہڑا بالکل ہی تیار ہو گیا تے بھائی عمران جیہڑا مدھدا پیا گیا تے امی جان جیہڑا نال آٹا جیہڑا او گن رہی ہے گی۔ ہاں جی، میں آکھیا کول میں آٹا گن لینی آں، مڑ ساگ نوں تڑکا لا لیساں تاں دی مزید۔ ہاں جی۔ تے مڑ ساریاں نوں بھکھ لگی کھڑی، روٹیاں کھا لیسن، تاں پک جاسن۔ ہاں جی، صبح دا ہی کوئی ناشتہ کیتا، ساریاں نوں جیہڑا بھکھ لگی کھڑی ہے گی۔ میں اج آکھیا عمران نوں، توں کول ساگ مدھ لے تے میں کول آٹا گن لینی۔ تسی تاں نت کھاندے نے ساگ۔ ہاں، میں آونا ہوندا مہینے پچھوں، ڈیڑھ پچھوں یا دوئے پچھوں۔ ہاں جی۔ تے میں تاں مڑ ادوں ہی آ کے کھاونا، اتھے شہر ہے تاں نہ مڑ پکانے آں تے نہ۔ ہاں جی، ساگ جیہڑا آخری آ گیا، ہن جیہڑا ساگ ہی ختم ہوئے پئے ہن گے۔ ہاں جی۔ تھوڑے لبھنے، کوئی جیہڑے ڈک ڈک لگے ہوندے نے، بی واسطے ٹھلے ہوندے نے، انہاں نال ہن پت تروڑ کے نا۔ ہاں جی۔ مڑ جیہڑیاں ہن، او ساگ پکا لیندے۔ شہر والے آہندے نے، پنڈاں لوکاں دے آہندے نا، انہاں دے بند ہوندا۔ ہاں جی۔ بھئی ساگ پکا لیندے تے 10-10 دن کھاندے نے۔ ہاں جی۔ ایہہ گل ہوندی ہے نا، پنڈاں والے دا ایہہ ہوندا کہ پالا گڈ لئی، دانے گڈ لئے، ساگ ہو گیا، او کھوہ کے تے نا آ ساگ پکا لیا۔ ہاں جی، فریاں جیہڑا سبزی نہیں ہوندی تے فریاں جیہڑا بندہ ساگ جیہڑا تیار کر لیندا ہے۔ جیہڑے شہر والے ہوندے نا بھائی، ہاں جی۔ او انہاں چیزاں نوں ترسدے ہن کیونکہ انہاں نوں ایہہ ایسا لبھدی نہیں۔ ہاں جی، بالکل۔ لے جاندے ہن سہی، اوتھوں منڈیوں لے یا جدوں ہی لیا نا۔ ہاں جی۔ او اس طرح دا نہیں بندا۔ ہاں جی، او تازہ ہی نہیں ہوندا ہے ساگ۔ ہاں جی۔ نہیں ہوندا، ایہہ تاں انہاں توں آپ جانا ہے تے تازہ بھن لینا، بھن کے تے آ پکا لیا۔ ہاں جی۔ نالے سردی ہوندی ہے، سردی ہے، خراب ساگ نہیں ہوندا، بھاویں 2 دن وی پیا رہے تاں وی نہیں ہوندا، تے فریج ہووے تے تاں وی کوئی رکھے جاوے تاں وی نہیں خراب ہوندا۔ ہاں جی۔ پا جاندے نے ساگ دا۔ ہاں جی۔ میں تاں بڑا شوق نال کھاساں اج، تڑکا لا کے۔ ہاں جی۔ تے امی آپ بنا دیندی ہنے۔ ہاں جی، تڑکا تے لا وی آ بھائی، جیہڑا دیسی گھی ہوندا تے اوہدے نال۔ اج جیہڑا گھی ختم ہویا پیا گا۔ 10ویں 12ویں دن بعد جیہڑا آپاں رڈک لویندا، کوئی جیہڑا ملائی وغیرہ جیہڑا تشین ہوری لاہ لیندیاں ہن، کیہڑا کلو دودھ دا مل لیندے آں گے۔ ہاں جی۔ چلو، کسے ویلے فیر جیہڑا ساگ بنایا تے نال جیہڑا او دوسرا جیہڑا رڑکا رڑک لیساں، ملائی جیہڑا کٹھی کر۔ بنایا پکایا ساگ ادوں اک دو واری لے گیا سو نال دے کیہڑے دوست آن نا۔ ہاں جی۔ انہاں، میں اک لے گیا سو، میں کہیا چلو میں وی کھا لیساں، او وی کھا لیسن۔ ہاں جی۔ سارا ہی کھا کے مینوں انہاں دتا ہی نہیں۔ ہاں جی، او شہر والے آن، انہاں تے جیہڑا کھانا ہی آ گیا فیر۔ میں آکھیا چلو مڑ ہن جدوں اگے اس مڑ مکھن میں لے کے آساں یا پکوا کے لے آساں۔ ہاں جی۔ اور تے امی جان ہن جیہڑا روٹیاں پکا رہی ہے گی تے محمد عثمان جیہڑا ساگ نوں تڑکا لا رہیا ہے گا۔ محمد عثمان نوں اج جیہڑا کافی ساری بھکھ لگی کھڑی ہے گی۔ ماشاءاللہ وصلاں جیہڑا تڑکا لگا پیا ہے گا، باقی امی جان ہن جیہڑا وی ساگ ہی ڈال لیندی ہے گی۔ محمد عثمان، توں ہلا لا چمچے نال۔ امی جان نال روٹیاں پکا لیندی۔ ماشاءاللہ، پہلی روٹی جیہڑا تیار ہو گئی۔ پہلی روٹی اج ایہنے محمد عثمان نوں دینی ہے گی۔ لگ گیا تڑکا۔ تھوڑا۔ محمد عثمان، کھا تے چیک کر کھاں بھلا کیہو جیہا بنیا گیا ساگ اج۔ عثمان دی روٹی تتی۔ ہاں جی۔ تے تاں دی وجہ نال نا مچی جی کھاندا پیا، پھوک مار تے کھا، ٹھڈی ہو جاندی روٹی۔ اچھا بنیا ہویا۔ گرم روٹی ہے کہ ساگ ہی جنّا گرم آ گیا۔ پانی ڈال۔ اور تے تمام بھین بھائی نوں اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے جے نا ضرور دسیا۔ اور شان فیملی ولاگ نوں تسی تمام بھین بھائی سپورٹ کرو، کیونکہ شان فیملی ولاگ نوں تہاڈی تمام بھین بھائی دی جے نا سپورٹ دی ضرورت ہیگی۔ اور ایہہ والا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔